السلام علیکم جی۔ تسیں ویکھ رہے ہو میرا چینل ہڈ بیتی تے جگ بیتی، جیہدے وچ تہانوں میں چھوٹی چھوٹی گلاں سنانا۔ تسیں بڑیاں پسند کردے ہو، تہاڈا بہت شکریہ۔ ساڈی زندگی دے وچ کجھ کردار ایسے ہوندے نیں جیہڑے سانوں یاد رہ جاندے نیں۔ میرا پنڈ ہے جی پانڈو پور۔ ساڈے پنڈ دے نال سائیں باغ علی دا ڈیرا ہے، اوہدے نال قبرستان ہے۔ ڈیرے دی دیکھ بھال واسطے، قبرستان دی کوئی دیکھ بھال واسطے، اوتھے جیہڑے پودے وغیرہ لائے نیں اوہناں دی دیکھ بھال واسطے اوتھے اک بندہ رکھیا جاندا ہے۔ تے اک وقت آیا کہ اوتھے اک شی میل یعنی کہ رکھیا گیا، تے اسیں اودوں بہت چھوٹے ساں۔ اوہ بڑا نفیس بندہ سی یا بندی سی، اوہ مینوں اوہدا کردار بڑا یاد ہے۔ اوہ جمعرات دی جمعرات پنڈ پھیری لان آندا سی، دانے، روٹی، جو کھانا پینا، انج دی چیزاں۔ تے بڑا نفیس تے پیارا بندہ سی یا کہہ لو بندی سی۔ اسیں چھوٹے ساں اودوں۔ اوہ جدوں اوہنے کسے بندے نے پچھنا نا، "تیرا ناں کی اے؟" اوہنے کہنا، "نذیر حسین، میرا ناں اے نذیر حسین۔" تے جے کسے عورت نے پچھنا نا، اوہنے کہنا، "نذیراں بی بی۔" تے اسیں چونکہ اودوں بچے ساں، اینی سانوں نہیں سی سوجھ بوجھ، تے میں سوچنا کہ ایہہ ناں کی لیندے نیں، بندیاں نوں کہندا میں نذیر حسین آں، تے عورتاں نوں کہندا میں نذیراں بی بی آں۔ فیر سانوں تھوڑی جیہی معلومات ملی کہ ایہہ شی میل ہے، ٹھیک ہے، ایہہ جیہڑی تیسری جنس کہہ لو۔ تے مینوں اوہ کردار اج وی بڑا یاد ہے۔ اوہدی گفتگو بڑی مہذب ہوندی سی، بڑا نرم دلی نال بولدا سی تے بہت اچھا انسان سی۔ اگر اوہ دنیا تے وے تاں اللہ اوہنوں شاد باد رکھے، اگر اوہ دنیا تے نہیں تے میری دعا ہے اللہ تعالیٰ اوہنوں جنت الفردوس دی جگہ عطا فرمائے۔ ویڈیو بنان دا مطلب ایہہ وے کہ اللہ نے تہانوں جو بنایا ہے، اللہ دا شکر ادا کرو۔ اگر کسے دے وچ کوئی قدرتی کمی ہے تے اوہنوں احساس نہ دواؤ کہ تیرے چ ایہہ قدرتی کمی ہے، کیونکہ اللہ نے جیہنوں بنایا ہے، مکمل بنایا ہے۔ ٹھیک ہے جی، شاد رہو، آباد رہو، خدا حافظ۔